پانے کوری گال دا چھوڑا بلکل پرشان نہیں ہونا ایس محرم تو لگ کے ممی مجلس دی نیاز 65,000 مجلس دی کار چھوڑی یہ وفا غازے حیاء غازے دسا واقعے کہ کہا غازے بابا جی تو دی کیوں پرشان ہو گئے میں آپ نہیں کیتا اینا سارا کچھ کرایا تے کیتا ہے اے بندے اس نو ذاکر نہیں بندے جیڑا ہنا دے دو سرونیاں خون نہ کڈے ساڈی مجبوری بن گئی ہے وفا غازی حیا غازی رساما کے کیا غازی وفا غازی حیا غازی رساما کے زندہ باد بھائی زندہ باد بھائی جیو علی آلے بھائی کمال نبی سونے دعا ہے زارا مگر زارا دے دعا گالے بہت مہربانی 15 محرم میں اے جھولی چائی کھڑا اللہ توہن کربلا بلاوے اللہ جلدی بلاوے تے انشاءاللہ کربلا ونجو جیڑے گئے او تائید کرے اے امام حسین دا روزہ غازی عباس دا روزہ ایویں سمجھو تسی بین الحرمین ای کھلوتے ہو ایک واری تصور آتی دنیا اچ بھلا دوواں روزیاں دی زیارت کرو کا مینوں منبر دی قسم اے حسین دا جیڑے گئے او تائید کر لو میں منبر دی قسم اے حسین دروازے علم غازی دا پیالے رکھے جہان نڈس دا پیالے رکھے جہان نڈس دا حسین دگا تے جلانے جیو وطن آلے بلا انہیں جی جی کرا اللہ جی بھلا ہوئی چلو فضائل اچ رو پہ ہو میں نو آدھے میں کھینا آلوے کھایا جیندہ نوکر سڑے نائی اسے حسین دے روزے تے میں اکھی نال ویکھایا حسین دے روزے علم غازی دا پیالے رکھے جہان نڈس دا حسین دے روزے جڑانے راجوے پھر آدھے بھلا ہوئی مقصد ہو رہی منظر ہو رہن گے مقصد ہو رہی رفیق زندگی ہوئی میں نوکر میں منبر دی قسم حسین تے گا آجے جدانے آجے پھر آجے سارتے کھڑا گا دے تیری زندگی ہوئی بھلا ہوئی اینو عقیدت آ دینا ہے معرفت ہے فضائل تیرا رونا میں منبر دی قسم ہے حسین تیرا آجے جڑانے آجے بھی آجے سارے
انہیں بس تھوڑا ٹائم زیادہ پڑ گیا تھوڑا ٹائم میں ہو دے وہ چاہ جو کوئی حسین دا مدعا ممبر تے آ جاوے تے تا میں ممبر چھوڑا میرا ذہن آئی ایک ادھی ہور سطر فضائل دی پڑھائی لیکن تہاڈا ماحول ہی جا بن گیا ہن مینوں ذاکری مجبور کر دیے میں اگے نہ ونجا بلا انہیں بڑے ماڑ آئے مدینے والے سیدانو اللہ دی قسم ہے بڑے ماڑ آئے جناب عباس تے بابا جی چوکے سارے ماڑ آئے ہر شہید لتھا تے وین اندے نام دے ہوئے ہائیو میرا اکبر ہائیو میرا قاسم ہائیو یا انو محمد کربلا دا پہلا تے آخری شہید ہے جیڑا لتھا ہے تے علی دی دھی آکھیا ہے ہائیو میرا برکا واہ بھائی واہ واہ بھائی واہ الحمدللہ الحمدللہ جوڑا ہے بھائی جوڑا ہے بلا ہوئی ہائیو میرا برکا بلا ہوئی بلا ہو جی کراں جی کراں بابا جی میں نو کراں میں نو کراں چلو جے تہاڈی طبیعت بنی ہے تو میں اتھاؤں ستر مصائب دی شروع کی تھی اور سارا کچھ ہی میں تہاڈی طبیعت تے پڑھن والا میرے اپنے ذہن وچ کھلو نے آئی جو میں شام دا بازار چ پڑھا لیکن تہاڈی ہائے نکلی تو ہن میں دو سطراں اوہی پڑھدا جتھے تہاڈی ہائے نکلی اللہ بادشاہ دی قسم ہے بہن بھرا دی چپ کھا گئی عباس نو بہن برا دی چپ کھا گئی بابا جی میں اسلام آباد محرم پڑھے بابا مشتاق کرا تو میں رلے ایک مجلس آئی بادشاہ دی مری او میں بادشاہ دی علم دی برامگی کراون گیا میرے ونڈے دی مجلس مک گئی آئی اس ستر تے شہادت تے دور دی گل ہے نا مک گئی آئی پہاڑ دے مومن آئے انہیں اتنا گریہ کیتا کوئی ایڈا مان آئے اس علی دی دھی نو جدا ولید امام حسین نو دربار چ بلایا تے امام حسین ونجن لگے تے بہن اگوں آ کھلوتی واہ تیری ہائے تجھے دوبارہ حسین کن پیا وین آواز آندی ولید دربار یاد کیتا آواز آندی میں جان دی ہاں لیکن تسی وقت دے امام ہو تسا وی جان دیو ولید تہاڈا دشمن ہے آواز آندی ہووے پیا دشمن میرے نال اکبر تے قاسم جے پتر ہیں آ میرے ساہ مک وندے برا دے گل بئی پا کیا دی سارے پے ہوویں اجے میرا غازی نہیں آیا ہائے کر لے بھلا ہوئی بھلا ہوئی ایدے مان آئے نلی دی ان شاء اللہ بہنا دے برا سلامت رو سارے آئے ہوویں اجے میرا غازی کوئی اتنے مان آئے نلی دی دین اتنے مان آئے غازی جی میں آیا آواز آندی عباس کدی نہ آلیہ دے چہرے لو ویکھن والے غازی علی دی دھی دی جُتی تو ڈٹا نظر جھکی ہوئی ہے گردن جھکی ہوئی ہے تکل مار کے آدی عباس میں ہوں زینب جیندا نوکر سٹوین ہے آج میرا حکم ہے یا حسین نال ولی دے دربار اگلی گل یاد رکھی جی میں بے داغ حسین ڈٹا ہے ہائے ہائے اے میں تیرے کولو حسین لونے بھلا ہوئی بھلا بھلا ہوئی بھائی کیا بات ہے عباس نو جلال آیا اے ستر وے تیرا سارا روون ہے اگر تے تو میرا رخ موڑے نا اے ستر اے تیرا سارا روون آئے میں مر جاواں ہائے میں مر جاواں بھلا ہوئی اچھا عباس کوشش کیتی تلوار سکھی تیادہ علی دی تھی ولید دی جرات میرے سردار نو میری زندگی دربار بلاوے علی دی تھی آکھیا چپ عباس چپ کر گیا ایس لفت تدہ میرے نال چڑھنے علی دی تھی آکھیا چپ شاللہ زندگی ہوئی رفیق شاللہ جی میں پیا غازی چپ کر گیا ولید دی دربار چو حسین بادشاہ داخل ہوئے میروان اشارہ کیتا جو سر تن تو جدا کرو غازی نو جلال آیا بابا جی ایتھے تو دی دعا کرو تو میں اگلی سطر یا کا تو آڈے پیر نو جلال آیا حسینہ کیا چپ ایتھے تو دا میرے نال چلنا ہے جیس تو میں بار بار غازی چپ عباس چپ کر گیا
چلو میں مکاوا میں منزل نو قریب کرا. 28 رجب مدینے چوں محمل ٹرن لگے تے غازی دریا حسین ریے ٹرے آئی. اے حسین میری زندگی چ تے اپنے شہر چ تے ریے ٹرے آئے. حکم کر آواز آندی چپ. غازی چپ کر گیا. تیری میں وفات قربان جاواں تیری وفات قربان. چلو چلو ایک ایک سطر سن دیو تے میں تانوں سنانا. اے پچھلے باب سارے اگلے نا رلو ہائے وے شاملو ایو منزل ای پنن دی. بابا جی میں تھوڑا جا اگے جا کے نا میں سطر چپ والی سمجھا لواں جو ہر بندہ میرے نال رلے. جدا سڑ سانگ تے سوار شام ہو کے گئے غازی عباس دا سڑ سانگ تے نائی اینج ماریا نے سکینہ دے ماشکینو کوشش کرن دے آئے پر سار نیوے تے کھلون دا نا. میں کی پڑھنا ہے تے تو گے مشکی گھوڑے دی گردن نال سار آئی. واہ بھائی واہ تے شام دا صدر بلا رائی. ایک میرے نجوم ہائی بابا جی میرے نجوم جیڑا نجومی ہائی میرے نجوم آئی ہر گل نو جاندہ ہائی. اے این سار ویدہ ہے این نا سانگا تو سار ویدہ ہے بڑا سونا کاری ہیں پچھلے سار تدید پئی او سیرے علا ماں مر گئی ہوگی پچھے سار دیٹھے ماں دکھیر پہ آواند ہے سارے سار ویدائے ایتھے ایتھے میرے گلشن شادہ کی دے جو پتھری چو پانی نکل آوے توں تے گوشت جگر رکھ دے سارے سار ویدائے حسین دا سار این وے کیا دے سونا کاری پیچھے علی اکبر دا سار وے کیا دے سونے سیرے پیچھے ڈٹھے علی اصغر بادشاہ دا سار آو آو بسم اللہ آو آو امام حسین دے ذاکر جیون پہ تواڈی زندگی ہو کوئی فرق نہیں وہ ساونا ہوندا ہے جیں پیچھے پڑھنا ہوندا ہے اوندی مجبوری ہے ممبر تو ساونا ہوندا ہے کوئی گل ہی کوئی نہیں. چلو سناٹا ہو گیا ہے چپ ہو گئی کوئی تساں میری ذات نوں نہیں رونا جیں دے واسطے تو سرونا ہے نا دلیل اللہ دا سنیا حسین نوں دتا تے ہن حسین اتھو ڈٹا ہے جتھے بنی ہاشمی پور دا مجبور حسین کھلوتا پکل مار کیا دے غازی بی بیاں نوں چڑا ماملا تے ہائے کر لے کدا ہائے کرنی ہے اج نہیں رونا. بی بیاں نوں چڑا ماملا تے مرداں نوں دے گھوڑے میرا ایتھے رہنا نانے دی عمر نوں چنگا نہیں لگا. غازی نوں جلال آیا بہن بھرا آکھیا چپ ایس چپ تے تسا میرے نال چلنے بھائی تے غازی چپ کر گیا. چلو میں ایویں چاکھا رات پھرا مسلم دی موت دی خبر ملی بابا جی حسین بادشاہ این انگلیاں کیتیاں تے غازی دیتا دارو لمالا دی چھوٹی ہے ایک جلا دے جو تیرا لوہ دا جگر ہے ایک جلا دے جو دے ہاتھ ای تلوار ہے مسلم دا سر جھکو ہے سردار دے کلمہ تے ہاتھ لا کیا دے ہوتے جانے دے شبیرہ کیا چپ. واہ بھائی واہ واہ بھائی واہ تے غازی چپ کر گیا مکاوا منزل مکاوا منزل واقصت شبیر محرم دا چند دیتا دو محرم شبیر کربلا آیا بنی اسد لوگا تو شبیر زمین مول خریدی علی اکبر دے نا زمین ہبا کرائی خیمے لگ گئے. چلو میں ایویں چاکا خیمے پٹی گئے تے غازی آ کیا ہون اجازت شبیر آ کیا چپ تے غازی چپ کر گیا عباس چپ کر گیا ساتھ نو پانی بند ہویا اجازت لیندا رہا شبیر آ کیا چپ غازی چپ کر گیا شالا بھلا ہوئی شالا بھلا ہوئی شالا کسے دا محتاج نہ ہوئے غازی چپ کر گیا. چلو میں ہی آکھاں آٹھ ناؤں دا دین ڈھلیا داویں دا دین چڑھیا چمنے بطول نو لٹ پہ گئی اکبر کھارے تو لتھا شبیر کول غازی آ کیا دا اجازت شبیر آ کیا چپ غازی چپ کر گیا جوان لہندے رہے غازی بابا جی اجازت منگدا رہا شبیر آ کیا چپ عباس چپ کر گیا. اے ہون اتنا سفر تو دا چپ تے میرے نال کیتا ہے ای تھے ہون تو دا میرے نال ایک ادھا سیکنڈ رلو تے میں ای تھے وین چک کرا کیڑے ویلے اجازت ملی ہار منزل تے چپ
جدا سکینہ امام حسین نو آکھیا نا میرا اصغر پیا مرد ہے ہائے میں مر جاواں ہائے میں مر جاواں بھلا ہوئی میرا اصغر مردا پیا ہے اس ویلے شبیر آکھیا جا جویں نبھی ودا نبھے سا بھلا ہوئی توان میں آو بھائی ایتھائی وین کرا بھرا دے والے ممبر کرا لمبا سفر ہے حاضری مقصد آئی حاضری لگ گئی انشاءاللہ تواڈی زندگی ہوے اکبر لت ہے ہائے میرا بچڑا ہائے میرا ویرون ایویں قاسم لت ہے ایو وین ہائے بچڑا ہائے ویرون کربلا دے وے جتنے شہید ہوئے علی اصغر نو تیر لگا ایو وین آیا ہائیو بچڑا ہائیو ویرون جدہ غازی زین تو جھکے ہے آئے کرے آئے بھائی تے علی دی دھی ڈٹ ہے رو کیا دی پئی ہے میرا غازی رہ گیا جین تو کتا لچھین لانے میں نکات دہوڑے مکان ہائے منا کھاڑ بھائی میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا میرا غازی رہ گیا جین تو کتا موسیقی جی میرا بچڑا ہائے کی تھی کار وین کار کروں نہ کارو میرا یاز لے گیا جیل تو کتا لے سر لانے میری قید دہوڑے مکان ہائے جن تک نئے پاندے نہ لکھتے میرا کچھ گرین جوانے واہ بھائی واہ واہ بھائی جی کرا ہمیں آغاز لے گیا جین تو کتا لیتن لانے من قید دہوڑے مکان ہائے گنگا نائی پاندے نہ لکھتے میرا کچھ گویر جلانے من قید دہوڑے مکان بھلا ہوئے تو آڈا آکھیں اس میں لے پیاں شبیر کمر تے ہاتھ رکھے آئے اوکا یا سوکا غازی دی لاج تے پہنچائے ہاتھ مات واسطے بڑھے تے من ممبر دی قسمے بہتر دیرا چھوکے خوڑ کمر شبیر دی چھوکے گئی ہے بہتر دیرا چھوکے خوڑ کمر شبیر دی چھوکے گئی ہے جرنیل دا تھی کرتا لگے دی مک گئی ہو میں لٹنی چادر آلیا دیکھ تشمہ بھائی کھاڑ واہ بھائی واہ جی او وطن آلا جی ماتمی مذہر تیری زندگی ہوئے شمر کمینہ ہاتھ نہ پو بھائی گرمی ڈاڈی احساس کرو بھائی تو آڈی زندگی ہوئے شمر کمینہ جی بسم اللہ حوصلے نال مارن مقصد ہی نہیں عباس لت ہے شبیر بھیڑا گول پہنچے ہیں شمر بغیر فوج روا دھاپے آئے بیٹھے ویر دیا شکے ہڑ کمر شبیر دے چھوکیں گے جرنل دا کر قتل گیا ہڑ جنگ کر بل دے مکیں گے میں لٹے چادر آلیا دیکھ دشمر نے جی اموت ماتم کرنا جی میں نوکر ہمیں لٹنے چادر آلیا دیکھ تشمال نیلانے بھلا ہونے بھائی بھلا ہونے ایک وین بابا جی غازی دلان دے بعد غازی مان وڈے آئے نلی دیا دیا نو حاشمی تے سارے کتے پہ آئے نا یدا شام گریبہ ناوے لائے تی علی دی راضی دی لاج دوے کیا دھی پہیے اکبر دا قاتل سج کے کبرا دا دا جلو پہندار ہے اکبر دا ہاں
وین کر وین کر ہائے عباس آکھ ہائے عباس آکھ ہائے عباس مینوں منبر دی قسم ہے علی دی دھی اتھ پئی ہے کہ بڑے دا کا طرح سے ہل گئے کبرا دا دا جلٹے دا ہے میرے سامنے کھڑ کے خیام اور جیسا جات کچھ مار مر ماں پاس سکینہ نے رب دی میں ڈڈا